نحمدہ ونصلی ونسلم علی رسولہ الکریم اما بعد فاعوذ باللہ من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم یا ایھا الذین آمنوا کتب علیکم الصیام کما کتب علی الذین من قبلکم لعلکم تتقون۔ صدق اللہ مولانا العظیم۔ برکت واسطے درود پاک پڑھ لو۔ الصلاۃ والسلام علیک یا سیدی یا رسول اللہ وعلی آلک واصحابک یا سیدی یا حبیب اللہ۔ زینت محفل عالی مرتبت معزز علماء کرام، حاضرین محفل، السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ خطیب اسلام برادر مکرم حضرت علامہ مولانا قاری محمد طیب مقبول صاحب اور اس عظیم الشان مسجد دی انتظامیہ، اہل محلہ مبارکباد دے مستحق نے کہ رمضان المبارک دی بابرکت ساتاں دے اندر جمعۃ المبارک دی مقدس کھڑیاں وچ اللہ رب العزت دا پیغام اور سرکار دی محبت دا پیغام حضور دے غلاماں تک پہنچان واسطے اہتمام فرما رہے نے۔ اللہ رب العزت دارین دی عزتاں اور برکتاں عطا فرمائے۔ انتہائی شفقت فرمان والے عاشق مدینہ جناب حاجی عبدالغفار صاحب، انہاں دے بیٹے، انہاں دے بھائی، میں انہاں دا شکریہ ادا کردا کہ اج دے خطبہ جمعہ واسطے میں نو حکم فرمایا۔ اللہ تعالیٰ اس پورے خاندان نو اپنی رحمت دی چادر عطا فرمائے۔ میری خوش قسمتی ہے کہ اس مسجد دے اندر گفتگو کرن واسطے موقع مل رہا ہے کہ جس دے بالکل پڑوس وچ اور مسجد دے احاطے دے اندر حضور محدث کبیر رحمت اللہ تعالیٰ علیہ آرام فرما رہے ہیں۔ اج دی یہ گفتگو، اج دا جمعہ اور رمضان المبارک دی بابرکت ساتاں، انہاں تو جو ثواب حاصل ہوئے گا وہ دو عظیم شخصیتاں واسطے اہتمام کیتا گیا ہے، بالخصوص اور بالعموم حضور دی ساری امت واسطے اہتمام ہے۔ ایک تو وہ عظیم شخصیت، وہ عظیم خطیب کہ جو مسند خطابت تے بیٹھے تو پھر بھی مقبول سن اور مسند تحریر تے بیٹھے تو پھر بھی مقبول سن، جنہاں نے تصوف دیاں باتاں فرمائیاں تو پھر بھی مقبول سن، حضرت خطیب عرب و عجم مولانا محمد مقبول احمد سرور نقشبندی رحمت اللہ تعالیٰ علیہ، اور دوسری شخصیت عاشق مدینہ، اولیاء کرام نال محبت کرن والے اور بالخصوص حضور داتا علی حجویری رحمت اللہ تعالیٰ علیہ دے نال دیوانگی دی حد تک عقیدت رکھن والے عاشق مدینہ جناب بابا مہر الدین رحمت اللہ تعالیٰ علیہ۔ آپ نے توجہ فرمانی ہے، کچھ باتاں میں نے عرض کرنیاں نے۔ قرآن کریم فرقان حمید دے جو مقدس الفاظ تلاوت کیتے نے، سب تو پہلے انہاں نو آپ حضرات دے سامنے رکھن دی کوشش کرانگا۔ اللہ رب العزت نے ارشاد فرمایا، یا ایھا الذین آمنوا، اے ایمان والو۔ اللہ رب العزت دی سنت پاک ہے، اس دا طریقہ پاک ہے کہ جدوں بھی کسی اچھے کام دا حکم دیندا ہے تو تمام لوگاں وچوں صرف ایمان والیاں نو مخاطب کر کے فرماندا ہے کہ اے ایمان والیو، تساں نے ایک کام کرنا ہے۔ سبحان اللہ۔ ویسے تو قرآن پوری انسانیت دی ہدایت واسطے آیا ہے، ھدی للناس کیا گیا ہے، لیکن کچھ حکم ایسے نے کہ جو میرے رب نو پتہ سی کہ انہاں نو ایمان والیاں نے ہی کرنا ہے، تو اسی وجہ تو اللہ نے ایمان والیاں دا نام لے دیتا۔ کچھ ایسے حکم نے کہ جتھے فرمایا یا ایھا الذین آمنو، اے ایمان والو تساں یہ کم کرنا ہے۔ صبر دی جدوں بات آئی تو میرے رب نو پتہ سی کہ بے ایمان کدی بھی صبر نہیں کرنگے، تو فرمایا یا ایھا الذین آمنو، اے ایمان والو استعینوا بالصبر والصلاۃ،
یعنی اللہ رب العزت نو پتہ ہے جدوں نبی کریم دے آداب دی باری آئی تو اتھے بھی فرمایا یا ایھا الذین آمنوا لا تقولوا رائنا، اے ایمان والیو تساں نے او لفظ نہیں کہنا کہ جس وچوں بے ادبی نکلدی ہووے، کیونکہ پتہ سی کہ یہ بات صرف ایمان والیاں نے کرنی ہے۔ فرمایا یا ایھا الذین آمنوا، اے ایمان والو صلو علیہ وسلموا تسلیما، اے ایمان والیو میرے محبوب تے درود و سلام پڑھیو، کیونکہ پتہ سی کہ کچھ طبقات ایسے نے جو نہیں پڑھن گے تو انہاں دا ذکر ہی نہیں کیتا۔ فرمایا ایمان والیو تساں نے پڑھنا ہے، اور ایمان والے انہاں دی ہر محفل، ہر مسجد، ہر گھر اتھے ذکر مصطفیٰ مکمل ہی نہیں ہوندا جب تک مصطفیٰ جان رحمت پہ لاکھوں سلام دے نغمات بلند نہ کر دیتے جان۔ تو بہت ساریاں ایسیاں مثالاں نے جس طرح اللہ رب العزت نے اپنے محبوب نو بھیجیا، اور محبوب بھیج کے آئے حضور پوری انسانیت دی ہدایت واسطے، لیکن فرمایا لقد من اللہ علی المؤمنین اذ بعث فیہم رسولا، بھیجیا تو یار سب واسطے ہے مگر احسان میں صرف مومنہ تے کر رہا ہاں، کیونکہ مومنہ نے میرے احسان دا شکریہ بھی ادا کرنا ہے۔ تو فرمایا اے ایمان والو تواڈے تے روزے فرض کیتے گئے، کتب علیکم الصیام لکھ دیتے گئے، فرض کر دیتے گئے تواڈے تے روزے، اور نال ہی ایک تسلی بھی دیتی کہ صرف تواڈے تے یہ روزے نہیں فرض کیتے گئے، تواڈے تو پہلی امتاں تے بھی روزے فرض کیتے گئے سن، مختلف شکلاں دے اندر، مختلف ایام وچ، لیکن روزے ہر دور دے اندر ہر امت تے مختلف انداز وچ روزیاں نو فرض کیتا گیا ہے۔ تو اگے اللہ رب العزت نے ارشاد فرمایا کہ روزہ فرض کرن دی حکمت کیا ہے، کیوں فرض کیتے گئے؟ لعلکم تتقون، تاکہ تانوں تقوی دا نور مل جائے۔ اگر تقوی دا نور نصیب نہ ہوئے تو صرف بھوکے پیاسے رہ رہے ہو، اور اگر تقوی نصیب ہو جائے تو پھر روزہ رکھن دی جو روحانیت سی اس نو تساں نے پا رہے ہے۔ تو سب تو پہلے میں نے اور آپ نے اس بات تے غور کرنا ہے کہ آج 12 روزے گزر گئے، 13واں روزہ ہے، اور پیچھے گنتی دے ویسے تو میرے رب نے اونج ہی فرما دیتا ہے ایام معدودات، کہ گنتی دے دن نے۔ صوفیاء کرام فرماندے نے کہ اس وچ 2 اشارے نے، ایک تو رمضان دا اشارہ ہے کہ گنتی دے دن 29 یا 30 دن ہوندے نے، اور دوجا فکر آخرت ہے، اے بندے تو دنیا وچ پہلا سانس لیندا گیا ہے تو تیری زندگی دی الٹی گنتی شروع ہو گئی ہے، اور تیرے گنتی دے دن نے، انہاں دناں وچ اپنے اللہ نو راضی کر لے۔ قبرستان جا کے دیکھ لو، کوئی دنیا دا قبرستان ایسا نہیں کہ جتھے صرف بڑھیاں دی قبراں ہون، جواناں دی جوانیاں بھی مٹی وچ رلیاں ہوئیاں نے، نوجوان بھی قبراں وچ آرام کر رہے نے، چھوٹے چھوٹے بچے بھی قبراں چ آرام کر رہے نے۔ تو گنتی دے دن نے تیرے کول، تو دونوں طرح دی فکر دے دیتی گئی، رمضان دی فکر بھی دیتی اور زندگی دی فکر بھی دے دیتی گئی۔ تو حضرات گرامی، کچھ دن نے، چاہے وہ زندگی دے سمجھو یا چاہے رمضان دے، میں نے اور آپ نے سب تو پہلے اس بات تے غور کرنا ہے کہ جس مقصد واسطے روزے فرض کیتے گئے نے، کیا وہ مقصد پورا ہو رہا ہے کہ نہیں ہو رہا؟ فرمایا لعلکم تتقون، تاکہ تانوں تقوی دا نور نصیب ہو جائے، تسی متقی بن جاؤ۔ رمضان جس مقصد واسطے آیا ہے نا، اسی رمضان نو اس مقصد نو سامنے رکھ کے نہیں گزار دے۔ اساں نے سمجھیا کہ رمضان اچھی سحری اور اچھی افطاری دا نام ہے، اور شریعت دستی ہے کہ عمل چنگا ہونا چاہیے۔ ایک کھجور کھا کے اور ایک کھجور افطار کر کے سحری اور افطاری دے وقت ایک کھجور بھی مل جائے تو انہاں دا ایمان اج دے مومناں نالوں 1000 گنا زیادہ بلند ہوندا ہے۔ تو سوال یہ ہے کہ کیا سحری اور افطاری دی فکر کیتی یا تقوی دا نور حاصل کرن دی بھی فکر کیتی؟ حضرات گرامی،
اگر روزہ رکھ کے، حدیث پاک ہے امام الانبیاء صلی اللہ تعالی علیہ وسلم فرماندے نے کہ اس آدمی دے روزہ دی، یعنی اس آدمی دے بھکھا اور پیاسا رہن دی میرے اللہ نو کوئی ضرورت نہیں جو روزہ رکھ کے جھوٹ نہیں چھوڑ دا، جو روزہ رکھ کے غیبت نہیں چھوڑ دا، جو روزہ رکھ کے بہتان بازی نہیں چھوڑ دا۔ مگر افسوس ساڑھے سیری دے دسترخوان تے بھی خاندان دے کسی بندے نو منہ اگے دیتا ہوں دے، اور افطاری دے دسترخوان تے بھی اسی کسی نہ کسی دی غیبت کر رہے ہونے ہیں۔ امام الانبیاء صلی اللہ تعالی علیہ وسلم آپ دے کول ایک خاتون حاضر ہوئی کوئی مسئلہ پوچھن واسطے، اس دا قد ذرا زیادہ لمبا سی، اور خواتین نو زیادہ لمبا قد اچھا نہیں لگتا، تو جدوں وہ واپس چلی گئی تو حضور دی جو زوجہ موجود سن انہوں نے عرض کیتی یا رسول اللہ اس عورت دا قد زیادہ لمبا ہے اور کوئی اچھا نہیں سی لگ رہا، تو حضور نے فرمایا ذرا تھونک، تو آپ نے جدو تھک پھینکی تو تھک وچ کچھ خون دے ذرات سن، تو عرض کیتی آقا اے کیا ہے؟ تو حضور نے فرمایا قرآن کہندا ہے جو کسے دی پیٹھ پیچھے او بات کرے جو دے چہرے تے کیتی جائے تو انہوں اچھی نہ لگے، او غیبت ہوندی ہے، اور غیبت کرن والا اس طرح جس طرح اپنا مردہ بھائی دے جسم دا گوشت پہ کھاندا ہے، تو اے بات او دی پیٹھ دے پیچھے کیتی ہے تے اس دا نتیجہ ہے۔ اور صبح تو شام تک غیبت ہی غیبت چل رہی ہے، جھوٹ ہی جھوٹ چل رہی ہے، ناپو تول دے اندر کمی چل رہی ہے۔ ساڑی دکانہ وچ بیٹھے لوگ سمجھ دینے کہ رمضان کمائی دا مہینہ ہے، اور گھراں دے اندر بیٹھے سمجھ دینے کہ رمضان اچھا کھانا کھان دا مہینہ ہے۔ حالانکہ میں بڑی ذمہ داری نال کہہ رہے ہیں رمضان تو اپنے رب نو منان دا مہینہ سی، رمضان تو اپنے رب نو راضی کرن دا مہینہ سی، رمضان وہ مہینہ سی کہ بھکھا بھی رہ، پیاسا بھی رہ، اور پھر ذرا سوچ کہ تو اپنے رب نو راضی کر سکے یا کہ نہیں کر سکے۔ دوسری بات جو اس حوالے نال ضروری ہے وہ یہ بات ہے کہ آخر کیا وجہ ہے کہ رمضان وچ جو ساڈا ایمان ہوندا ہے رمضان تو بعد وہ ایمان کیوں نہیں ہوندا؟ آپ نے روزہ رکھیا اور مغرب تک آپ نے کوئی چیز کھانی نہیں، کوئی پینی نہیں، عصر دا وقت سی، سارا دن محنت کیتی، مزدوری کیتی، سخت پیاس لگی سی، آپ مسجد بیٹھ کے وضو پہ کر دے سو، کلی واسطے نہ پانی منہ دے اندر ڈالیا، غرارہ بھی بڑا بچ بچ کے کیتا کہ کوئی قطرہ اندر نہ چلا جائے، حالانکہ نال بیٹھے بندے نو نہیں پتا کہ انہیں کلی دا کتنا پانی باہر پھینکیا اور کتنا اندر لے گیا ہے۔ اگر ایک دو قطرے بندہ حلق تو نیچے اتار لوے تو کوئی پہ نہیں دیکھ رہا، لیکن بندے نو رمضان وچ اپنے اللہ تے اتنا یقین ہو جاندہ ہے کہ کوئی بھی نہیں دیکھ رہا، سی سی ٹی وی کیمرے نہیں اتھے لگے، کوئی چیز اتھے پہنچ کے نہیں دیکھ رہی، لیکن میرا مالک پہ دیکھتا ہے، اور اس نے مینوں منع کیتا ہے کہ شام تک تو کوئی چیز کھانی پینی نہیں، میں قطرہ بھی حلق تو نیچے اتاریا تو میرا مالک ناراض ہو جائے گا۔ سوال اے ہے کہ پانی پینا حلال سی لیکن روزے دی وجہ تو پانی نہ پیتا، جو حلال چیز سی وہ بھی حلق تو نیچے نہ گزاری، رمضان گزردا گیا تو بہنا دا حق حلق تو نیچے پیا گزردا ہے، سود حلق تو نیچے پیا گزردا ہے، رشوت حلق تو نیچے پہ گزرتی ہے۔ یہ مطلب ہے تو صرف رمضان وچ اللہ کو ڈرے ہیں، اور اللہ نو ایسے منافقاں دی لوڑ نہیں، کیونکہ جس طرح رمضان وچ اللہ دیکھدا ہے غیر رمضان وچ بھی اسی طرح دیکھدا ہے۔ جس طرح رمضان وچ نماز فرض سی غیر رمضان وچ بھی تو نماز دی فرضیت وہی ہے نا۔ کوئی قرآن دی آیت دکھا دیو، کوئی حدیث دکھا دیو کہ رمضان وچ فرضیت اور ہے اور غیر رمضان وچ فرضیت اور ہے۔ اگر تو رمضان دے 29 یا 30 دن فجر دے وقت مسجد پڑھ سکدا ہے تو غیر رمضان وچ مسجد کیوں نہیں پڑھی جاندی؟ اور 29 دن یا 30 دن تو روزہ بھی رکھیا، تو اللہ کو ڈریا بھی، تو پیاسا بھی رہیا، تو سجدے بھی کیتے، وہ 2-4 دن سوٹے لائیے تے بندہ کہندا ہن نہیں چھٹن گے، 3 دن سجدے کر کے پھر کیویں چھٹ گئے؟
4-5 दिन नसवार मुँह च रखी जाए तो नशा चढ़ जाता है और बंदा कहता हुण मेरे कोलों नहीं छुटदी। वो तू पूरा महीना कुरान पढ़िया, शव्वाल दा चंद नजर आंदा गया, कुरान बंद हो गया। इहदा मतलब है दिल नाल ना तू कुरान पढ़िया, दिल नाल ना तू नमाज पढ़ी है और दिल नाल ना तू अल्लाह कोलों डरे है। अल्लाह तकवा दा नूर उसनू देंदा है जो दिलों अल्लाह कोलों डरन वाला हो। तो मेरे आका करीम सल्लल्लाहु ताला अलैहि वसल्लम ने क्या प्यारी बात फरमाई। हुजूर फरमांदे ने अल्लाह ना तुहाडी चमड़ियां दी रंगत वेखदा है, ना तुहाडे जिस्म ते पिया कपड़ा वेखदा है, ना जेबां विच पिया माल देखदा है। वो तो दिलां नू देखदा है कि दिल कितने साफ ने और दिलां विच खुलूस कितना है और नीयतां कितनियां अच्छियां ने। तो सब तो पहले असां ने रमज़ानुल मुबारक दे अंदर अजे बहुत सारे दिन साडे कोल मौजूद ने। ये तो जिंदगी का कोई फैसला सानू नहीं पता कि अल्लाह ने क्या फरमाया है कि कितने दिन असां ने देखने ने। ईद वाले दिन भी नमाजे ईद तो पहले जनाजियां दे ऐलान होंदे सुने गए ने। तो कोई पता नहीं कि आज शाम कौन देखेगा, कोई पता नहीं। देखो इमामुल अंबिया सल्लल्लाहु ताला अलैहि वसल्लम मस्जिद नबवी दे मिंबर ते खड़े ने और समझाण दा तरीका देखो। हुजूर समझाते किस तरह ने। इमामुल अंबिया ने फरमाया मेरे सहाबा तुहानू अपनी जिंदगी दे मुतल्लक कितना यकीन है कि कितनी देर जिंदा रह लवोगे। सांसां दा कितना यकीन है कि तुहाडे नाल वफा करदियां रहनगियां। तो किसी ने अर्ज की या रसूल अल्लाह मैनू यकीन है कि मैं अपने बच्चियां नू मिलांगा, मैं घर वापस जावांगा। किसी ने किया या रसूल अल्लाह मैनू यकीन है कि मैं फलां कम कर लवांगा। किसी ने किया या रसूल अल्लाह मैनू इतना यकीन है कि मैं फलां कम कर लवांगा। हुण समझाण दा तरीका देखना। इमामुल अंबिया ने मिंबर ते खड़े सन, एक पांव ऊपर उठा लिया, फरमाया सहाबा मेरे वल देखो, बड़ियां लम्मियां उम्मीदां लगा के बैठे हो, मैं रब दा नबी हाँ। मैं इशारा करां ते चंद दा कलेजा भी चीर देना है, मैं हुक्म देवां ते डुबिया सूरज भी मोड़ लेना है। मेरे इशारियां ते पत्थर कलमा भी पढ़ते ने, मेरे दरवाजे ते बेजुबान आ जान ते जुबाना भी मिल जांदियां ने। मेरे इशारे ते कायनात दा हर हिस्सा रक्स करन ते मजबूर हो जाता है। लेकिन रब दे इस कानून ते मैं भी कह रहे हैं कि मैनू इतना भी नहीं पता कि मेरा एक पांव वापस मिंबर ते जाएगा कि नहीं जाएगा। समझाने दा तरीका देखो। ओ नबी कि जिदे दरवाजे ते इजराइल रूह लैन वास्ते आवे तो अल्लाह फरमावे पहले यार कोलो पुछना है, पहले यार कोलो पुछना है, पहले इजाजत लेनी है। और हर नबी कोलो इजाजत ली गई। अंबिया दा ये खासा है, मरना सब ने है, मगर मैं मरना जो वक्त लिखिया जा चुके है। लेकिन नबियां दी जान जानी है तो पहले उन्हां दी मर्जी होवेगी, वो इजाजत देंगे तो इजराइल रूह निकालेगा। लेकिन उम्मत नू समझाने दा तरीका देखो। मैं और आप जरा सोचिए कि रमजान विच क्या कमाई कर रहे हैं। सिर्फ अच्छे पकोड़े और अच्छियां कचोरियां खा रहे हैं या कुरान भी इस अंदाज नाल पढ़ रहे हैं कि साढ़े हल्क तो नीचे उतर रहे हैं। कितने लोग ने जो कुरान पढ़ रहे हैं लेकिन उन्होंने पता नहीं कि असी की पढ़ रहे हैं। मैं एक बात अर्ज कर दिया और इस ते जरा तवज्जो फरमाना। नमाज दी किताब जिदे तर्जमा भी लिखे है जरा वो लै लो और एक दफा नमाज नू तर्जमे नाल याद करो और फिर 2 रकत नफल तन्हाई विच उन्हां दी नीयत करो और सुबहानक अल्लाहुम्मा तो शुरू करो और एक एक लफज दे तर्जमे ते गौर करो। तुहानू जिंदगी विच ना उस नमाज दे पढ़न दा मजा ही अलग आएगा। जदों पता होवेगा मैं अपने रब नाल बात की पिया करदा, जदों पता होवेगा मेरा रब मेरी बात सुन रहा है और जिदे सामने मैं झुकिया वो कितनी शान वाला है। एक तो यह है कि रमजानुल मुबारक दे अंदर खुलूस नीयत दे नाल इबादत करो। और दूसरी बात, अजे काफ़ी दिन पे ने, आप हज़रात ने तवज्जो फरमानी है कि घर विच अलार्म लाजमी लग्या होंदा है कि इतने बजे सुबह सैरी वास्ते उठने। अगर मसलन 4 बजे उठते हो तो अलार्म नू 5 मिनट पीछे कर दियो, 3:55 ते कर दियो। उठ के सारे घर वालियां नू उठा के
وضو کرا کے 2 رکعت نفل تہجد دے پڑھو. اجے تقریباً 16-17 دن تواڈے کول ہیں. اگر خلوص نال پڑھو گے نا تو 5 دنوں تو بعد بھی تہجد بغیر دل نہیں لگے گا. اگر وہ دے واسطے مخلص ہو کے پڑھو گے تو ایک سجدے وچ بھی بڑیاں لذتاں ہوندیاں نے. میں اور آپ سجدے دی لذت جان ہی نہیں سکے. وہ اتھے تے پٹاخا وجے نا تے ساڈیاں نمازاں ٹوٹ جاندیاں نے. جنہاں نو سجدے دی لذت مل جائے اتھے شمر دا خنجر بھی چل جاوے مگر سبحان رب الاعلیٰ دی تار ٹوٹن نہیں دین دے کیونکہ انہاں نے سجدیاں دا مزہ لیا ہوگا. تو سارے گھر والیاں نو کیونکہ چھوٹے بچے نو بھی اٹھانا ہے, جس نے روزہ رکھنا ہے بیٹی نو اٹھانا ہے, گھر والے ساریاں اٹھنا ہے. تو سحری کھا کے اگر وضو کر کے تساں نے فجر دی نماز سب نے پڑھنی ہے تو سحری تو پہلے وضو کر کے 2 رکعت نفل تہجد دے پڑھ لو. اور پھر جدوں رمضان ختم ہو جاوے تو سحری دا الارم بند نہیں کرنا. ہن سحری دی جگہ تے انہوں تہجد دا نام دے دیو تاکہ گھراں دے اندر اس قسم دا معمول بن جائے. حضرت امام حسن فرماندے نے کہ میں نے اپنی زندگی جدوں تک اپنی والدہ نو دیکھیا نہ کدی رات نو بستر تے لیٹیا نہیں دیکھیا. علی دے گھر ہمیشہ مصلا بچھیا ہوندا سی اور فاطمہ اپنے رب نال باتاں کر رہیاں ہوندیاں سن. یہ لوگ سن جنہاں نو کچھ نہیں سی ملتا تو شکوہ نہیں سن کردے. عراق دے ایک بزرگ کہندے نے کہ میں شقیق بلخی نو جا کے ملیا اور انہاں نے کہا کہ شقیق بلخی نال جدوں ملیا تو میں نے کہا جناب میں فلاں علاقے تو آیا ہے. تو اس نے حضرت شقیق بلخی نے کہا اچھا تیرے علاقے دے درویشاں دا کی حال ہے؟ تو میں نے کہا انہاں دا حال یہ ہے اگر نہ ملے تو صبر کر دینے, مل جائے تو شکر کر کے کھا لیندے نے. آپ نے فرمایا یہ کیڑا کمال ہے, یہ تے میرے علاقے دے کتیاں وچ بھی کمال پایا جاندا ہے. نہ ملے تو صبر کر لیندے نے اور مل جائے تو شکر کر کے کھا لیندے نے. تو میں کہا جناب پھر دسو کمال کی ہے؟ فرمایا کمال اے وے نہ ملے تو پھر بھی شکر کر دینے, مل جائے تے رب دے دوجے بندیاں نو نال ملا کے کھلا دیندے نے. تو حضرات گرامی اس رمضان وچ نا اپنے آپ نو سوارن دی کوشش کرو. رمضان وچ اپنے آپ نو تہجد دا عادی کرن دی کوشش کرو. رمضان وچ اپنے آپ نو قرآن دی تلاوت دا عادی کرن دی کوشش کرو. رمضان وچ اپنے آپ نو نماز با جماعت دے نال نماز پڑھن دا عادی کرو. رمضان وچ اگر رمضان وچ جھوٹ اس وجہ تو نہیں بولیا کہ روزہ کدرے خراب نہ ہو جائے تو غیر رمضان وچ بھی نہ بولی کدرے ایمان نہ خراب ہو جائے. ایک تو بات ہے کہ رمضان دی قدر کر لو. گنتی دے دن نے پتہ نہیں پھر اے موقع ملے نہ ملے. حضرت میاں محمد بخش رحمت اللہ علیہ آپ نے نا شیخ ملوک دے اندر بات سمجھان واسطے ایک واقعہ لکھے ہے. فرماندے نے ایک بزرگ خزاں دا موسم سی باغ وچ گئے تو اجڑیا ہویا سی باغ, پتے جھڑ چکے سن, خزاں نے پورے باغ نو تباہ کر دیتا سی اور ایک خشک ٹہنی تے نا ایک بلبل بیٹھی رو رہی سی. ہن صوفیاء دے سمجھان دا اپنا طریقہ ہے. میاں صاحب کہندے نے کہ وہ بزرگ قریب جا کے کہندے نے کیوں روویں تو بلبل بھینا تے باغ حسن پھر ساوے جداں پھل جوانی چڑسن تو لیوی بھر بھر کلاوے. اے بلبل رو نہیں, خزاں دے کچھ دن نے پھر بہار آ جائے گی, پھر کونپلا کھلن گیاں, پھر کلیاں چٹکن گیاں, پھر پھل لگ جان گے, پھر ہر طرف خوشبو پھیلے گی. جدوں بہار آ گئی, جدوں پھل کھڑ گئے تو آویں پھر تو اپنے انہاں پھلاں نال پیار کریں, انہاں نال ملی. تو میاں صاحب کہندے نے بزرگ نے جدوں اس بات کیتی نا تو بلبل نے جڑا جواب دیتا وہ سمجھن والا ہے. بلبل نے کہا بزرگ مینوں پتہ ہے بہار پھر آئے گی,
مینوں پتہ ہے باغ وچ خوشبو پھر پھیل جائے گی، پر میں تاں پہ روندیاں شاید فصل بہار آون تو میں پہلے مر جاواں۔ پتہ نہیں میری زندگی وفا کرے گی کہ نہیں، پتہ نہیں میں باہر دیکھاں گی کہ نہیں، میں تے رو رہی ہاں، پتہ نہیں میں گلانوں کھڑدا پھر دیکھ سکاں گی کہ نہیں، رمضان تو پھر بھی آئے گا، اے جوانوں پتہ نہیں جوانی وفا کرے گی کہ نہیں۔ تو اس رمضان دی قدر کر لو۔ دوسری بات، رمضان جتھے خود بڑیاں عظمتاں والا ہے، رمضان اتنی شان والا مہینہ ہے کہ 12 مہینیاں وچوں ایک واحد اے مہینہ ہے جدا نام خود رب نے رکھے ہے۔ کسی اور مہینے دا نام اللہ نے نہیں رکھیا، مگر فرمایا شہر رمضان الذی انزل فیہ القرآن، رمضان دا او مہینہ جدے وچ اساں نے قرآن اتارے، اور رمضان دی عظمت نو سمجھان واسطے میرے رب نے صرف اس رمضان مہینے دی ایک رات دا ذکر کیتا ہے کہ جدے چ ایک رات ایڈی شان والی ہے، وہ پورا مہینہ کیڈی شان والا ہوئے گا۔ فرمایا انا انزلناہ فی لیلۃ القدر وما ادراک ما لیلۃ القدر لیلۃ القدر خیر من الف شہر۔ ایک رات دا ذکر کیتا کہ ایدی ایک رات 1000 مہینیاں نالو افضل ہے، جدی ایک رات وچ اتنیاں برکتاں نے، وہ پورا مہینہ کیڈی شان والا ہو۔ تو رمضان اتنی عظمتاں والا ہے کہ اس دے متعلق امام الانبیاء فرماندے نے کہ میرا رب فرماندا ہے رمضان وچ جو روزے رکھدا ہے اس دا اجر میں خود ہاں۔ اللہ فرماندا ہے روزے دار دا جو اجر ہے وہ میں خود ہاں۔ اس نو ہن میں ذرا اپنے لفظاں وچ سمجھان لگا ہے، تسی کوئی بھی نیکی کرو گے نا تو بدلے جنت ملے گی، نماز پڑھو گے تو بدلے جنت ملے گی، سخاوت کرو گے تو بدلے جنت ملے گی، صدقہ و خیرات کرو گے تو بدلے جنت ملے گی، جہاد تے جاؤ گے تو بدلے جنت ملے گی، اتھے غازی بن کے واپس آؤ یا جان دے دیو تو بدلے جنت ملے گی، حج کرو گے تو بدلے جنت ملے گی، مگر واحد رمضان دے روزے نے جدے بدلے چ رب خود ملے گا، جدے بدلے وچ رب خود ملتا ہے، لیکن انہاں نو جو صحیح معنیاں دے اندر روزہ رکھتے ہیں۔ پھر اس مہینے نو بہت ساریاں نسبتاں حاصل نے، اس نو جو بڑیاں نسبتاں حاصل نے، او دے پہلی نسبت حاصل یہ ہے کہ 3 رمضان نو حضرت سیدہ طیبہ طاہرہ فاطمہ زہرا رضی اللہ تعالی عنہا آپ دا وصال ہے۔ دوسری بڑی نسبت یہ حاصل ہے کہ 10 رمضان نو مومنین دی پہلی ماں، میرے مصطفیٰ دے گھر دی پہلی زینت، میری آقا دی اتنی وفادار زوجہ کہ جب تک وہ زندہ رہیاں نے حضور نے دوسرا نکاح نہیں فرمایا، اور او عظیم خاتون کہ جنہاں دا وصال ہون لگا ہے تو اپنے خامد نو بلا کے کہندیاں نے کہ جدوں تسی غار ہرا تو واپس تشریف لے آئے پہلی وحی تو بعد، اور تسی کہہ رہے سو مینوں چادر دے دے، تو میں نے ایک چادر آپ نو دتی سی، وہ چادر آپ دی ہی سی، میں نے اس تو بعد سنبھال کے رکھ لئی، مینوں وہ چادر چاہی دیئے۔ تو حضور نے فرمایا خدیجہ اس چادر دا کی کریں گی؟ عرض کیتی مینوں محسوس ہو رہی ہے کہ زندگی ختم ہونے والی ہے، سانساں دی دوڑ ٹوٹن والی ہے، تو میں چاہتی ہاں کہ اس چادر وچ جس نے آپ دے جسم دے بوسے لے ہوئے نے مینوں او دے وچ کفن دے دیتا جائے تو میری نجات یقینی ہو جائے گی۔ فیصل آباد اور اس مسجد وچ آن والو ذرا توجہ نال میرے لفظاں نو غور
غور نال سماعت کرنا، حضور دی گھریلو زندگی دیکھنا کہ بیوی اپنے خامن دے متعلق کیا نظریہ رکھ دی ہے کہ میرا خامد اتنا پاکیزہ ہے، میرا خامد اتنا طیب و طاہر ہے، ادھے دن دے لمحات ہون یا رات دے لمحات ہون، ادھی گھریلو زندگی اتنی پاکیزہ ہے کہ میں سمجھ دی ہاں کہ ادھی پاک چادر بھی میں نو مل گئی تو میری نجات واسطے کافی ہے۔ تو امام الانبیاء نے جواب ارشاد فرمایا خدیجہ تو اتنی وفا والی زندگی میرے نال گزاری ہے، تو چادر دی گل کر دی ہے، کدی تو کہندی نا کہ آج اپنی چمڑی اتار کے دے دیو تے محمد اپنی جلد اتار کے تیرے حوالے کر دے۔ حضرت سیدہ خدیجہ الکبریٰ رضی اللہ تعالی عنہا آپ دا وصال 10 رمضان میں 17 رمضان نو جس جگہ تے غزوہ بدر ہے اس جگہ تے اس عظیم خاتون دا یوم وصال بھی ہے کہ جو ام المومنین بھی نے، اور کمال اے ہے کہ اے واحد او خاتون نے کہ جنہ دا رشتہ نبی پاک دی طرف رب نے خود کلیا کہ میں اے پسند کیتی ہے تیرے واسطے، جو صدیق باپ دی صدیقہ بیٹی نے اور سچے نبی دی سچی بیوی نے۔ حضرت سیدہ عائشہ صدیقہ رضی اللہ تعالی عنہا آپ دا وصال ہے۔ 21 رمضان المبارک نو تاجدار حل عطا مولا مشکل کشا شیر خدا علی المرتضی رضی اللہ تعالی عنہ آپ دی شہادت ہے۔ اس تو علاوہ بہت سارے ایام منائے جاندے نے۔ 1 رمضان نو حضور غوث اعظم دی ولادت ہے۔ اس تو علاوہ بہت سارے صوفیاء کرام، علماء کرام، اور بالخصوص 20 رمضان نو فتح مکہ ہے۔ تو بہت ساریاں نسبتاں حاصل نے، تو وقت کیوں متحمل نہیں کہ میں سب تے تفصیلی بات کراں، پیغام دین دا مقصد ہے تو صرف ایک حضرت طیبہ طاہرہ فاطمہ زہرا رضی اللہ تعالی عنہا آپ دی بارگاہ وچ خراج عقیدت پیش کرنا چاہنا ہے، کیونکہ نیٹ دا دور ہے، میڈیا دا زمانہ ہے، اور آپ حضرات جانتے ہو کہ جس شخصیت دا نام لین تو پہلے بھی وضو کرنا ضروری سی نا، او دا نام لے کے بحثاں شروع ہو گئیاں نے۔ جنہاں دا نام لین تو پہلے بھی وضو ضروری سی، عارف کھڑی فرماندے نے جے لکھ واری عطر گلابو تو یہ نت زبانہ، جے لکھ واری عطر گلابو تو یہ نت زبانہ، نام اونا دے لائق ناہی کی کلمے دا کانا۔ تو مائی صاحبہ دی بارگاہ وچ خراج عقیدت پیش کرن واسطے آپ نے توجہ فرمانی ہے۔ ساڑھے پاکستان دے عظیم عالم دین مولانا شہزاد احمد مجددی آپ نے مائی صاحبہ دی بارگاہ وچ سلام عقیدت پیش کیتا ہے، اودے چند اشعار سنو کس انداز دے نال اہل سنت حضور دی لاڈلی بیٹی دی بارگاہ وچ خراج عقیدت پیش کردے نے۔ آپ فرماندے نے سلام سرورے کونو مکہ کی لاڈلی بیٹی، سلام سرورے کونو مکہ کی لاڈلی بیٹی، سلام وجہ تخلیق جہاں کی لاڈلی بیٹی، سلام پیشوائے انس و جاں کی لاڈلی بیٹی، سلام مقتدائے مرسلاں کی لاڈلی بیٹی، سلام زہرا اے پاک تینت رفعتوں والی، سلام میں ابیہا پدر خصلت عظمتوں والی، سلام ذات عالی سے نرالی نسبتوں والی، سلام فانیوں میں لا یزالی نسبتوں والی، سلام بنت محبوب خدا اے راحت حیدر، سلام اصل حسن روح حسین اے ثروت حیدر،
کرامت استقامت سب تیرے در کی کنیزیں ہیں، شرافت رفعت و رافت اسی گھر کی کنیزیں ہیں، بلائیں سر سے ٹل جاتی ہیں تیرا نام لینے سے، گھٹائیں فضل کی چھاتی ہے تیرا نام لینے سے۔ نعرہ تکبیر، نعرہ رسالت، نعرہ حیدری، نعرہ غوثیہ، تاجدار ختم نبوت، شان اہل بیت۔ تو حضرات گرامی، تمام وہ ہستیاں شان والیاں کہ جنہاں نو میرے مصطفیٰ دی نسبت حاصل ہوئی، کیونکہ جمعہ دا موقع ہے اور رمضان المبارک ہے، تو بہتر ہے کہ کوئی نہ کوئی پیغام آپ حضرات تک پہنچایا جائے۔ تو صوفیاء کرام نے حضور دے غلاماں تے احسان فرمایا اور بہت سارے پیغام امت تک پہنچائے، جنہاں وچوں ایک پیغام صوفیاء فرماندے نے کہ قرآن و احادیث دی تعلیمات دا نچوڑ نکالیا، صحابہ و آل بیت دی زندگیاں دا نچوڑ نکالیا، اولیاء امت دی تعلیمات نو دیکھیا، تو 3 کم ایسے نے کہ اگر انسان او کر لوے 3 کم، انہاں نو اپنی زندگی داخل کر لوے، انہاں تے استقامت حاصل کر لوے، تو اس دی دنیا بھی شان والی ہو جائے گی اور آخرت بھی شان والی ہو جائے گی۔ کیونکہ رمضان وچ ہر آدمی عمل دی طرف ہوندا ہے، تو رمضان وچ انہاں چیزاں نو اپنانا آسان ہے، اور جدوں رمضان دے ایام وچ آدمی انہاں چیزاں نو اپنائے گا تو بعد وچ کرنا ذرا آسان ہو جائے گا۔ انہاں وچوں پہلی چیز جو صوفیاء نے بیان کیتی، فرماندے نے کہ قرآن و حدیث دی تعلیمات دا نچوڑ اولیاء امت صحابہ کرام، یہ وہ 3 کم نے کہ جو اولیاء امت نو بھی پسند نے، آئمہ نو بھی پسند نے، صحابہ نو بھی پسند نے، اہل بیت نو بھی پسند نے، خود کملی والے نو بھی پسند نے، اور میرے رب نو بھی پسند نے۔ انہاں وچوں پہلا کم آپ فرماندے نے کہ تنہائیاں نو پاکیزہ کرنا۔ او بندہ کدی بھی عشق رسول وچ سچا نہیں ہو سکدا جدی تنہائی پاکیزہ نہیں۔ او بندہ کدی بھی سجدیاں دی لذت حاصل نہیں کر سکدا جدی تنہائی صاف ستھری نہیں۔ او بندہ کدی بھی رب دے ذکر دی چاشنی حاصل نہیں کر سکدا جو تنہائیاں وچ رب کولو ڈردا نہ ہوئے۔ تو اگر تنہائی پاکیزہ ہو جائے، محفل وچ بیٹھ کے تسبیح پکڑ کے اور بات سن کے استغفر اللہ کہہ دینا کوئی کمال نہیں، کمال اے وے تنہائی وچ تو رب کولو ڈردا ہوئے۔ جدوں بندہ تنہائی وچ اپنے رب کولو ڈردا ہے نا، استغفار توبہ کردا رہندا ہے۔ ضمناً ایک بات ذہن وچ آ گئی، حضرت امام احمد ابن حنبل رحمت اللہ تعالیٰ علیہ آپ فرماندے نے احادیث دے اندر بھی استغفار دی، اللہ کولو ڈرن دی بہت زیادہ فضیلت، اور قرآن کریم وچ بھی اللہ فرماندا ہے کہ جو استغفار دی کثرت کرے گا میں انہوں اولاد نال بھی نوازاں گا، مال نال بھی نوازاں گا، اور میں جدوں ضرورت پوے گی تو بارش بھی عطا کر دیاں گا۔ آپ فرماندے نے کہ میں اس دا پریکٹیکل دیکھنا چاہتا سا کہ کوئی بندہ ایسا ملے کہ جو میں نو دسے کہ استغفار میں نے کیتا ہے، تنہائیاں صاف کر لیاں نے، اور میں نو میرے رب نے بڑا نوازے۔ آپ فرماندے نے کہ ایک دفعہ میں نو پتہ چلیا کہ فلاں علاقے ایک آدمی کول حضور دی کچھ احادیث نے، تو میں لین واسطے چل پیا۔ فرماندے نے کہ پیدل سفر سی اور بڑا لمبا سفر میں نے کرنا سی۔ آپ دیکھ لو کہ صوفیاء نے، علماء نے، خود صحابہ نے، تابعین نے ایک حدیث حاصل کرن واسطے 1000 کلومیٹر تک دے بھی سفر کیتے نے، ایک حدیث حاصل کرنے واسطے۔ وقت متحمل نہیں کہ میں وہ مثالاں آپ حضرات دے سامنے رکھاں، تو جو بات میں عرض کرنا چاہنا ہے، فرماندے نے کہ میں سفر تے ساں اور رستے وچ
رات پی گئی، عشاء دی آزانہ دی آواز آ رہی سی، میں جس علاقے چو گزر رہا سا تو میں نے سوچیا کہ اگے راستے دا نہیں پتا کہ کیسا راستہ ہے، تو رات اسی علاقے دی مسجد وچ گزار لینا ہے۔ ادوں لوگ غریب سن مگر سچے بڑے سن، وہ مسجداں وچ نا چیزاں چوری نہیں سن کرتے۔ ہن تے رب دے گھر وچ بھی نا واٹر کولر دے نال گلاس نو سنگلی پا کے رکھنی پیندی ہے۔ ہن تے لوگاں نو اس بات تو آگاہ کرن واسطے کہ کدرے او لوگ مسجد وچوں ٹوپی یا پکھا یا بلب یا ٹوٹیاں اتار کے نہ لے جان، جگہ جگہ تے لکھنا پیندا ہے کہ کیمرے کی آنکھ آپ کو دیکھ رہی ہے۔ پتہ جی اسی رب کو کتنے دور ہو گئے ہیں۔ روزہ رکھن والے ہو اور رمضان بھی صرف رب کو ڈرن والے ہو، میں بڑی ذمہ داری نال کہہ رہے ہیں کہ تسی 50 روپیہ مسجد دے کسے پاسے رکھ کے نا تے اوتے لکھ دیو اللہ دیکھ رہا ہے، تو لوگ چک کے لے جان گے۔ رب دے گھر وچوں بلب لا کے لے جان گے۔ 5 لاکھ رکھ کے تے لکھ دیو کیمرے کی آنکھ دیکھ رہی ہے، تو بندے نہیں چکن گے۔ ایک قوم کیمرے کو ڈردی ہے، رب کو نہیں ڈردی۔ ایک قوم کیمرے کو ڈردی ہے، رب کو نہیں ڈردی۔ حالانکہ اس قوم نو پتہ ہے کہ اگر میں ٹیبل دے نیچے ہاتھ کر کے 2 نمبری پیا کردا ہے، رشوت پیا لینا ہے، جتھے کوئی نہیں پیا ویکھدا اوتھے میرا رب پیا ویکھدا ہے، مگر یہ قوم رب کو ڈرن واسطے تیار نہیں۔ یہی وجہ ہے کہ آج حالات کتنے ساڈے خراب ہو چکے نے، ورنہ اسی انہاں لوگاں دے وارث ہاں کہ جو ایک نعرہ لگا کے تے کفر دے قلعے فتح کر لیندے سن۔ اسی انہاں لوگاں دے وارث ہاں کہ جنہاں نے ایک کھجور کھا کے روزہ رکھیا سی اور اپنے نالو 3 گنا زیادہ تعداد بھی دشمن دے دند کھٹے کر دیتے سن۔ تو خیر جو بات میں عرض کرنا چاہتا ہے، آپ فرماندے نے کہ میں عشاء دی نماز پڑھی اور مسجد وچ لیٹ گیا۔ اس مسجد دے جو امام صاحب سن وہ میرے تو واقف نہیں سن، میں آپ کی اس مسجد وچ پہلی دفعہ آیا ہیں، لیکن کئی لوگ ایسے نے کہ جنہ یا میں نو کسی ویڈیو بیان کردہ دیکھیا ہوئے گا یا جو اشتہار چھپے ہے جو موبائل تے واٹس ایپ تے بھیجیا گیا اتھے تصویر لگی ہوئی ہے۔ اس دور وچ نا بندہ جتھے نہیں گیا وہ دی تصویر پہنچی ہوئی ہے، جان پہچان ہے، لیکن او دور کے جدوں اس چیز دا کنسیپٹ ہی نہیں سی، فوٹو ہے ہی نہیں سی، تو فرماندے نے کہ میں نو اس علاقے جاندا بھی کو نہیں سی۔ تو انہوں نے کہا کہ مسافر میں نے مسجد بند کرنی ہے، تو میں نے کہا مسجداں بھی کدی بند ہوئی نے۔ اس دور دے اندر مسجد محفوظ جگہ ہوندی سی مسافر واسطے، دوسرے نمبر تے قبرستان، یا قبرستان وچ لوگ جا کے رہندے سن، رات گزاردے سن، یا مسجد دے اندر۔ تو انہیں کہا جی میں نے تو بند کرنی فرماندے نے کہ میں نے کہا میں نے رات گزارنی ہے، میں نے لیٹنا ہے، تو میں لیٹ گیا۔ انہیں میں نا پیر تو پکڑ کے گھسیٹ کے مسجد تو باہر نکالے۔ اتنا بڑا امام، لیکن کوئی جاندا نہیں۔ وہ تالا لگا کے چلا گیا، میں مسجد دی نا گلی چ کھڑا ہو گیا، چلو اتھے ہی کھڑے ہو کے رات گزار لینے، اگے رستہ پتہ نہیں کیسے ہے۔ تو فرماندے نے میں رات گزار رہے آساں، درود پڑھ رہے ہیں، مینوں کسے دے چلن دی آواز آئی، آن والا آ رہا ہے مگر اس انداز نال کہ ایک قدم چک کے اگے رکھدا ہے نا تو کہندا ہے استغفر اللہ۔ بھائی ساڈے ہاتھ وچ نا تسبیح ادوں ہلدی ہے جدوں 4 بندے بیٹھے ہون، ساڈے ہاتھ وچ تسبیح نا ادوں ہلدی ہے اسی جتنا لوگاں نوں وکھاون واسطے کوئی ذکر کردے ہیں، کدی اتنا رب نوں وکھاون واسطے کر لئیے تے قسمتاں بدل جان۔ اسی بندیاں سامنے اور انداز ہوندا ہے۔ تو خیر جو بات میں عرض کرنا چاہتا سا، ہر قدم تے پڑھدا ہے استغفر اللہ، اللہ کو معافی پیا منگدا ہے۔ اور ساڈا معاشرہ تے ایسا عجیب معاشرہ ہے نا، اس معاشرے کوئی استغفر اللہ اچھی پڑھ لوے تے لوگ بریاں نظر نال ویکھن لگ پیندے ہیں، پتہ نہیں کیڑا گناہ کر رہا ہے۔ حضور جو معصوم عن الخطا نے فرماندے نے صحابہ میں روز 70 مرتبہ اپنے اللہ کو معافی منگنا، میں 70 مرتبہ استغفار کردا ہے اور اپنے اللہ کو معافی منگنا۔ وہ میرے قریب آیا تو کہنے لگا کون ہو؟ میں کہا مسافر۔ کیوں کھڑے ہو؟ میں کہا مسجد بند ہے، رات گزارنی۔ کہنے لگا جی میں نان بائیاں میرا تندور ہے تو میں ادھر ہی جا رہے ہیں، آؤ میرے نال میرے مہمان بن جاؤ۔ غریب تے اللہ دا یہ بڑا کرم ہوندہ ہے، غریب دی جیب پاویں خالی ہوئے نا، دل وچ رب نے وسعت بڑی دیتی ہوندی ہے۔
کہ تجربہ کر کے دیکھیو بہت کم امیر ہوندے نے کہ جنہاں نوں یہ بات حاصل ہے، ورنہ غریب جیڑا ہوئے گا نا مہمان ویکھے گا تے چہرہ کھل جائے گا، پاویں پکان واسطے شے کو نہیں مگر خوش ہو جائے گا، اللہ نے آج مہمان میرے گھر بھیج دیتا ہے، تو نے کہ آ جاؤ میرے نال۔ فرماندے نے بس اتنی بات ہوئی، وہ اگے اگے چل پیا، ہر قدم چکدا ہے تو استغفر اللہ استغفر اللہ استغفر اللہ۔ فرماندے نے میں اتھے پہنچ گیا، انہیں جلدی نال آٹا نکالیا، روٹی پکائی، میرے سامنے رکھیا جو کچھ سالن سی، میں کیا میں بعد کھاواں گا، پہلے ایک گل تے دس، کہندا پوچھو، میں کیا تو اتنا استغفار کردا ہے ہر قدم تے استغفر اللہ، اس وظیفے دا کوئی بدلہ بھی ملے؟ یہ جو اللہ کو ہر وقت ڈردا رہنا ہے، ہر وقت دے کو معافی منگدا رہنا ہے، کوئی صلہ بھی ملے؟ انہیں کیا مسافر کی پوچھدا ہے، میں جدوں دا یہ وظیفہ شروع کیتا ہے نا میری زندگی چ کوئی کم اڑیا رہا نہیں، میرے رستے چ کوئی چیز رکاوٹ بنی نہیں، راہ دا کوئی روڑا اٹکیا نہیں، جو بھی آیا ہے نا اس وظیفے دی وجہ تو رستے کلیئر ہو گئے نے۔ تے دوجی گل دساں، میری دل وچ جتنیاں خواہشاں سن سوائے ایک دے ساریاں پوریاں ہو گئی ہیں۔ ساڑھے تو ہزاروں خواہشیں ایسی کہ ہر خواہش پہ دم نکلے، انہیں کیا ایک خواہش رہ گئی ہے، اس تو علاوہ کوئی خواہش ایسی نہیں جڑی پوری نہ ہوئی ہوئے۔ آپ فرماندے نے میں نے کیا میرے بھائی میں پوچھ سکتا ہے کہ جیڑی رہ گئی ہے وہ خواہش کی سی، اگر دسن والی ہے تو دس دے، اگر نہیں دسن والی تو مجبور نہیں کردا۔ انہیں کیا کوئی چھپان والی نہیں، میں دس دینا ہے۔ میرے دل وچ وہ خواہش جو اجے پوری نہیں ہوئی وہ اے ہے کہ میں علماء کو سنے ہیں، لوگاں کو سنے ہیں کہ بغداد وچ ایک مولوی ہے احمد ابن حنبل، انہوں کیا جاندہ ہے، سنے ہیں قرآن دی عزت پچھے وہ بادشاہ نال ٹکر لے بیٹھے، اور سنیا انہیں قرآن دی عزت تے پیرا دینیاں ماراں بھی کھا دیاں نے، کوڑے بھی کھا دینے، مگر او دے جسم وچ لغزش نہیں آئی، او دے قدم پٹکے نہیں، پیچھے نہیں ہٹیا، آخر حکومتاں ہار گئیاں نے تے محمد دا فقیر جت گیا ہے، مسلح تے بہن والا او فتح یاب ہو گیا ہے۔ اے ہر دور دا اے انداز ہے کہ ہر دور وچ ہمیشہ دین پیچھے حکمرانہ نال مسلح تے بہن والا ہی ٹکراندا ہے، لیکن ہر دور نے دیکھے ہے قدمہ تے بیٹھا بھی جت جاندہ ہے تے ویل چیئر تے بیٹھا بھی جت جایا کردہ ہے، ہمیشہ محمد دا دین ہی عزت پا جایا کردہ ہے۔ تو خیر جو بات میں عرض کرنا چاہنا ہے توجہ نال سماعت کرنا، انہیں کیا بڑی خواہش ہے کہ ایک واری میں اس بندے نو ویکھاں، میں اپنے اللہ دی بارگاہ وچ کئی واری دعا کر بیٹھا ہے، اے اللہ میں نان بائی غریب میرا تندور ہے، میں لوگاں نو روٹیاں پکا کے دے کے بچیاں دا پیٹ پالنا ہے، بغداد دور ہے، اگر جاواں تے کم بند ہو جائے گا، بچیاں دی روزی بند ہو جائے گی، تو تے علا کل شین قدیر ہے، کدی کوئی مہربانی کر احمد ابن حنبل نو نہ ایک واری میرے سامنے لے آ دے، ایک واری میں او دی زیارت تے کر لواں، میں ایک واری او بندہ تے ویکھ لواں کہ جنوں محمد مصطفیٰ سلام بھیج دے نے، میں ایک واری او بندہ تے ویکھ لواں جدیاں کمیزاں دھو کے تے پانی امام شافعی پیندے نے۔ امام صاحب فرماندے نے میری ہنسی نکل گئی، وہ کہندا تو کیوں ہنسے ہیں؟ میں کہا میں تیری گل تو نہیں ہنسیا، میں اس وجہ تو ہنسے ہیں آج سارے بوئے رب بند کیوں کروائے نے؟ مسجد بند ہوئی کدی نہیں، آج انہیں بند کر آئی ہے، آج مسجد وچ لیٹیا سا کسیٹ کے میں نو نکالیا گیا، میں سمجھدا سا میری بڑی توہین ہے، پر میری توہین نہیں، اے استغفار دی طاقت سی جنہیں آج میں نو گرے بند تو پکڑ کے تیرے نال ملا دیتا۔ ان سوال یہ ہے کہ اگر استغفار رب کو ڈرن دی وجہ تو ادھی خواہش پوری ہو گئی ہے، جے تیرے گھر تھی دا رشتہ نہیں پیاندا تے بابیاں نو چھڑ رب دا در پکڑ لے، اور ذرا اپنے رب دے سامنے چک جا، ذرا استغفار کر، ذرا اللہ کو منگ، ذرا رب نال تعلق استوار کر۔ میرا اللہ فرماندا ہے او دنیا ساری راہ بند کر دے وے، میں چاہواں تے میں اتھوں کڈ لینا جتھوں تیرا گمان بھی نہیں ہو سکتا۔ تیرا کرم جو شائع زی وقار ہو جائے، گدائے خاک نشیں تاجدار ہو جائے، کرشمے اس کی
करीमी के देखने हो अगर तो गुनहगार जरा शर्मसार हो जाए। तो अपनी तन्हाइयां पाकीज़ा कर लो। दूसरी चीज फरमाते ने कि ये अल्लाह नूं बड़ी पसंद है, वो ये है कि जिदे नाल कोई ताल्लुक बिगड़े होए ने ना, जिदे नाल कोई मामलात गलत पे चलते ने, जिदे नाल तैनूं गुस्से की वजह तो ताल्लुक खत्म होए ने, जिन्हें तेरा दिल दुखाया है, रब वास्ते माफ तू कर दे, अल्लाह दुनिया और आखिरत तेरी बेहतर फरमा देगा। हजरत मौला अली मुश्किल कुशा शेरे खुदा फरमाते ने कि मैं इस बात ते गवाही दे के तुहानूं ये दस रहे हैं कि अगर रब वास्ते किसी नूं माफ करोगे तो अजर हिसाब नाल नहीं मिलेगा, बगैर हिसाब दे मिलेगा। छोटी छोटी बात ते ना साडे अंदर नाराजगियां ने, छोटी छोटी बात ते भाई भाई तो नाराज है, घरां दे दरवाजे बंद कीते ने। असल पता है कि गल की है, हज करना असी जरूरी समझते हैं, पैसा ना भी होवे ना तो बड़ियां दुआवां करते हैं, मगर अज ना 15 लाख रुपया लगता है हज ते। एक गल करा हजम करन दी कोशिश करियो, हाजी बनन ते 15 लाख लगता है, मगर इंसान बनन ते 1 रुपया भी नहीं लगता। सिर्फ मुहम्मद दा गुलाम बनना पैंदा है, सिर्फ दिल विचों नफरतां निकालनियां पैंदियां ने, सिर्फ दिल विचों और दिमाग विचों गुरूर निकालना पैंदा है। वो इत्थे ते जदों ये सारियां चीज़ां निकल जान ना, काले रंग वाले बिलाल दा भी ना आवे तो उमर भी कहते ने मेरे सरदार बिलाल दा जिक्र हो रहा है। जदों ये चीज़ां निकल जान तो फिर हसनैन करीमैन भी काले बिलाल नूं जफ्फा मार के ते बिलाल बिलाल नहीं कहते, कहते ने बिलाल साडा चाचा है। देखो हजराते गिरामी, थोड़ी थोड़ी बात होते तुसां ने ना कब्रिस्तान विच कई बारी वेखिया होवेगा, वो भरा जेड़े जिंदगी भर बोले नहीं ना ते कबरां कट्ठियां भर गई, कबर नाल कबर है। अपनी आकड़ां विच ना रवो, ये दुनिया दी आकड़ां किसे कम दियां नहीं। मैं वो बंदे देखे ने जो दौलत की वजह तो चौधरी सन ते उन्हां कदी गरीब नूं सीधे हथ नाल सलाम नहीं दिता, और मैं भी मंजर देखे है कि उसे गरीब दे पैरां वाले पासे मैं चौधरियां दियां कबरां वेखियां ने। उसे गरीब दे पैरां वाले पासे ना पढ़े लिखे दा मान ना करिए ते ना कविए बहु पढ़िया, डरदे रहिए उस राबर कादर कोलो जेड़ा रोड़ देंदा दुध कड़िया। तकब्बर, ए गुरूर, ए दुश्मनियां, ये पता जे कितना नुकसान देंदियां ने। असी तो कौम हाँ कि शबे बारात तो 1 हफ्ता पहले ना असी पूरा फेसबुक भर देंदे आ माफिया मंगण नाल, और व्हाट्सएप ते यूट्यूब ते क्लिप भी चाड़े और पैगाम भी भेजे। पूरी दुनिया कोलो माफी मंगण वाले दी सकी मां नाराज बैठी होंदी है तो उधर ख्याल नहीं होंदा बा उहदे भी पैर फद लईए। पूरी कौम कोलो माफी पिया मंगदा होंदा, मैं दिल दुखाया होवे ते मैनू माफ कर दियो, ते प्यू दा दिल दुखिया होंदा है उहदे कोलो माफी नहीं पिया मंगदा होंदा। छोटी छोटी बात हजरत अबू हुरैरा रज़ी अल्लाह तआला अन्हु, इमाम ज़ाबी रहमतुल्लाह अलैह बयान करते ने, और मैं अर्ज करांगा कि इमाम ज़ाबी दी किताब अल कबायर, इसका उर्दू तर्जमा अवेलेबल है मार्केट के अंदर, दावत इस्लामी वालिया ने भी किया है और भी उलमा ने किया है। अल कबायर दे नाम 70 तो ज़्यादा कबीरा गुनाहां ते बहस की गई है। एक किताब हर मुसलमान दे घर विच होनी चाहिए, और अपने घर वालियां नूं बिठा के तो एक एक सफ़ा रोज़ाना पढ़ के सुनाओ, ताकि तुहाडे बच्चियां नूं पता चले कि कबीरा गुनाह ऐ नहीं और असां इन्हां कोलों बचना है। ये छोटी छोटी गल ते जेड़ियां दुश्मनियां बनाइयां ने ना, एक कबीरा गुनाह विच शामिल ने। तो हजरत अबू हुरैरा रज़ी अल्लाह तआला अन्हु दे मुतल्लक इमाम ज़ाबी लिखते ने कि हजरत अबू हुरैरा किसी महफिल भी जदों खिताब फरमाते सन, जुमे की महफिल हो रही है, नमाज होएगी, बाद भी दुआ होएगी, इसी तरह महफिलों तो बाद दुआ होंदी है। तो जदों दुआ की बारी होंदी सी तो हजरत अबू हुरैरा दुआ मंगण तो पहले फरमाते सन कि जिस बंदे ने रिश्तेदारां ते घर दे दरवाजे बंद कीते ने, मैं उसनूं हुजूर दा वास्ता दे के कहना इत्थों उठ जावे, क्योंकि असां दुआ मंगनी है। हजरत अबू हुरैरा, और फिर वजह भी बयान करते हैं
فرماندے نے کہ میرے کنا نے خود حضور کولو سنے ہیں اس وقت جدو میری آنکھاں حضور نو دیکھ رہی سن، میری آنکھاں حضور نو دیکھ رہی سن اور میرے کن حضور نو سن رہے سن۔ اور نبی پاک فرماندے نے رشتہ داراں تے گھر دا دروازہ بند کرن والا، انہاں نال تعلق ختم کرن والا جس محفل وچ بیٹھا ہوئے اودی وجہ تو اللہ پوری محفل وچوں کسے ایک بندے دی بھی دعا قبول نہیں کردا۔ 5000 بندہ محفل وچ بیٹھا ہے، ایک بندہ وہ بیٹھا ہے کہ جنہیں رشتہ داراں نال تعلق ختم کیتا ہوندا ہے، اس ایک بندے دی وجہ تو اللہ پوری محفل وچوں کسے ایک بندے دی بھی دعا قبول نہیں کردا۔ آپ فرماندے سن رشتہ داراں نال تعلق ختم کرن والیو اٹھ جاؤ تاکہ اساں دعا منگ کے اپنے اللہ کولو قبول کروا لئیے۔ اور نال ہی پھر اگلی بات دستے نے کہ حضور فرماندے نے اے میرے غلام غلطی تیرے رشتہ دار دی سی، تو حق تے سی، چل جے انہوں عقل نہیں آندی تے تو دے گھر چلا جا۔ حضور فرماندے نے حق تے ہون دے باوجود جھگڑا تو ختم کر دے تو جنت دی سند میں محمد تینوں عطا کر دینا ہے، جنت دا سرٹیفکیٹ میں محمد تینوں عطا کر دیاں گا، جنت دی ضمانت میں عطا کر دیاں گا۔ اور پھر نبی پاک دا ایک اور فرمان حضور فرماندے نے جو صلح وچ جنت جو صلح وچ پہل کرے گا وہ کل قیامت والے دن جنت بھی پہل جائے گا، جو صلح وچ پہلے ہوئے گا وہ جنت بھی پہلے جائے گا۔ تو کسے نو معاف کر دیو، بھلائی کرو۔ اسی نا بھلائی کو لو بہت دور ہو گئے ہیں، اسی بھلائی کو لو بہت دور ہو گئے ہیں۔ تو خیر تیسری بات جو میں عرض کرنا چاہتا ہے، وقت متحمل نہیں کہ میں اس تے کچھ اور عرض کر سکاں۔ آپ فرماندے نے تیسری بات جو دنیا اور آخرت سنوار دیندی ہے، فرماندے نے کسے دے عیباں تے پردہ پانا، کسے دے عیباں تے پردہ پانا۔ ذرا میں دلاں دے دروازیاں تے دستک دے کے بات کر رہے ہیں، ہر بندہ سوچے، نیند بھی آئی ہوندی ہے، سحری دے وقت دسترخوان تے بیٹھے ہوندے ہیں تے کتنیاں دیاں کمیزاں اتار رہے ہوندے ہیں، کتنیاں دے خلاف۔ وہ جو بزرگ ساڈے مر گئے ہوندے نے نا، ساڈی اولاد نو انہاں دا نہیں پتہ ہوندا، لیکن انہاں دیاں بھی گلاں دس رہے ہوندے ہیں، اے عیب اودے وچ بھی سی۔ پتہ جے نبی پاک کی فرماندے نے، حضور فرماندے نے جڑے مر جان انہاں دیاں خوبیاں بیان کیتیاں کرو، جڑے مر جان انہاں دیاں خوبیاں بیان کیتیاں کرو۔ اور اسی جناب جنازے تے بھی اودی بدخوئی کر رہے ہوندے ہیں۔ حضور فرماندے نے عیباں تے پردے پاؤ۔ اتھے ایک ضروری بات جو عرض کرنا چاہنا ہے کہ ساڈے معاشرے دے اندر جو زہر بن کے ایک چیز پھیل چکی ہے وہ یہ ہے کہ غریب بیمار ہو گیا ہے یا معذور ہو گیا ہے یا فوت ہو گیا ہے، گھر دا کمان والا کوئی نہیں، اور گھر دی کوئی بچی کسی دوسری جگہ تے جا کے برتن پہ دھوندی ہے، کپڑے پہ دھوندی ہے، تے جدوں وہ روزانہ نکلدی ہے نا تے ایک نوجوان 4 لڑکیاں نو گلی دی نکر تے کھڑا ہو کے نا جدوں گزر جاندی ہے تے پھر کہندا نہیں جی دا کردار اچھا نہیں۔ اتھے تہمت لگان دا مزاج بن گیا، اتھے آن جان والیاں تانوں پتہ ہے کہ وہ کس مجبوری دے تحت پہ نکل دی۔ اگر تو غلام فاروق اعظم بن کے غریب دے گھر راشن پہنچاندا ہوندا نا تے دی بیٹی باہر نہ نکل دی۔ او بھائی تینوں یہی پتہ ہے کہ اس گھر دی بیٹی دا کردار کیسا ہے، تینوں یہ نہیں پتا بھائی اس گھر دے بچے کھاندے نہیں، انہاں دے دودھ دے خرچے کتھوں پورے ہو رہے نے، انہاں دے ناشتے کتھوں آ رہے نے، تینوں غریب دی بھوک دا نہیں پتا، انہاں دیاں بچیاں دے کرداراں دا تینوں پتہ ہے۔ حضرت امام مالک رحمت اللہ تعالیٰ علیہ بہت ضروری باتاں سن، میں چاہتا تو میں آپ دے جذبات ابھار سکتا سا، میں ایسی تقریر کر سکتا سا کہ میں تواڈے کولوں داد بھی لے سکتا سا، نعرے بھی لگوا سکتا سا، اور چاہتا تو تواڈی طبیعت دی تقریر کر کے تے جیباں وچوں نوٹ بھی نکلوا سکتا سا۔ یہ سارے گر مینوں آندے نے، وچ کلنجن باپچی اسی ہور بوٹیاں بھی جانتے ہاں، یہ سارے کام آندے نے، لیکن کل رب نو جواب بھی تے دینا ہے نا، خالی لوگاں دیاں طبیعتاں راضی کیتیاں نے یا محمد دی شریعت دا پیغام بھی پہنچایا۔ بھائی ہاتھ وچ تسبیح ہوے، متھے تے سجدے دا داغ ہوے، بندہ قرآن بھی پڑھے تے لیکن جے زبان نال کسے تے تہمتاں پیا لگاندا تے سجدے پھر کس کام دے؟
اسلام صرف متھے تے داغ پا لین دا نام نہیں. اسلام صرف اے نہیں کہ تو نمازاں پڑھیاں کر. اگر کسے دی عزت تیرے کولو محفوظ نہیں تے انہاں نمازاں دی اسلام نو کوئی لوڑ نہیں. حضرت امام مالک جو مدینہ دے امام نے، امام مالک دی آپ تاریخ پڑھ کے دیکھو حالات زندگی کہ آپ نے مدینہ وچ فتویٰ دینا کدوں شروع کیتا. جتھے بھی آپ دا ذکر ملے گا اتھے واقع آپ کو ملے گا کہ امام مالک نے فتویٰ دینا کدوں شروع کیتا. مدینہ پاک دے اندر ایک خاتون دا وصال ہو گیا. غسالہ بلائی گئی جو غسل دیندی سی خواتین نو. غسل دیندیاں کچھ عورتاں جو اس نال معامن سن وہ غسل واسطے پانی وغیرہ دے رہی سن. تو غسل دیندیاں اس غسالہ نے، کیونکہ انہاں دے خوف تے اترے ہوندے نے جو مردیاں غسل دیندے ہوندے نے، تو غسل دیندیاں اس نے دوسری عورتاں نو کہا کہ جس عورت نو اسی غسل دے رہے ہیں نا اے زانیہ سی، اے زانیہ سی. اللہ کدی کدی نا اپنی قدرت دکھاندا ہے اور کدی کدی لوگاں واسطے عبرت دے نمونے پیش کرتا ہے. اتنے لفظ کہن تو بعد وہ جدوں غسل کرا رہی سی تو عورت دے جسم دے نال غسل دین والی دا ہاتھ چپک گیا، اور اتنا سخت چپک گیا کہ مختلف حربے استعمال کر بیٹھے لیکن ہاتھ مردہ جسم تو الگ نہیں ہو رہا. باہر لوگ انتظار وچ نے کہ میت نو ساڈے حوالے کرن اسی جنازہ پڑھا کے دفن کریے، اور اندر پریشانی ہے. جدوں پوچھیا گیا کہ اتنی دیر ہو گئی ہے میت حوالے کیوں نہیں کر رہے تو دسیا گیا کہ غسل دین والی دا ہاتھ مردہ عورت دے جسم نال چپک گیا. ادھر دیر ہو رہی سی تو دو آراواں سامنے آئیاں. ایک سی کہ جتھے ہاتھ چپکے ہے اتھے مردہ عورت دے جسم نو کٹ دیو. تو ادھے وارث کہن لگے کہ اسی مری ہوئی عورت نو تکلیف نہیں دین دیاں گے. تو دوسرا یہ سی کہ عورت جنہیں غسل دیتا ہے جتھے ہاتھ چپکیا ہے نا جتنا حصہ ہاتھ دا چپکیا ہے وہ کٹ دیو. انہیں بھی شور پا دیتا کہ میں اپنا ہاتھ نہیں کٹواواں گی. تو دیر ہو رہی سی. امام مالک نوجوان نے آپ بھی موجود نے. تو جدوں پتہ چلیا کہ دیر ہو گئی ہے اور اس قسم دا معاملہ ہے تو آپ نے فرمایا کہ میں پردے وچ اس عورت نال کوئی بات کرنا چاہنا ہے. پردے دا اہتمام کیتا گیا تو آپ قریب آئے اور غسل دین والی نو فرمایا کہ غسل دیندیاں تو کوئی گل تو نہیں کیتی ایسی ویسی. تو اس نے بھی کیا، نال جو لڑکیاں موجود سن انہوں نے بھی کیا کہ انہیں صرف اتنا کیا کہ اے عورت زانیہ سی. تو امام مالک نے فرمایا تو انہوں زنا کردہ دیکھے؟ انہیں کیا جی میں دیکھیا تو نہیں لیکن سنیا سی. حضور فرماندے نے سنی سنائی گل نو منن والا تے جھوٹا ہوندا ہے. بندے دے جھوٹا ہونے واسطے یہی کافی ہے کہ سنی گل من لوے تے ساڈے رشتے مک جاندے نے گل سنی تے. ساڈے تعلقات ختم ہو جاندے نے، گھراں دے دروازے بند ہو جاندے نے سنی گل تے. سنیا سی کروڑ دا ویکھیا تے لکھ دا. سنیا کروڑ دا ویکھیا لکھ دا. راہ پیا ہزار دا تے واہ پیا ککھ دا. وہ سنی گل ہور ہوندی ہے تے جو حقیقت ہوے اور ہوندی ہے. تو میں سنیا سی تو آپ نے فرمایا نہیں تو اگر دیکھیا نہیں سی زنا کر دیا تو پھر تو اس تے تومت لگائیے، اور شریعت کہندی ہے جو کسی تے زنا دی تومت لاوے او دی سزا 80 کوڑے وے. تو امام مالک نے فرمایا میں فتویٰ دینا ہے کہ انہوں 80 کوڑے مارو گے تو ہاتھ جدا ہو جائے گا. 80 کوڑے مارو گے تو ہاتھ جدا ہو جائے گا. آپ فرماتے ہیں میں فتویٰ دینا ہے. یہ پہلا فتویٰ سی امام مالک دا. اور پھر جلات نو بلایا گیا. اسی جگہ تے مردہ عورت پئی ہے، او دے جسم نال ہاتھ چپکے ہے، اور ادھر اس عورت نو کوڑے مارن دا اہتمام کیتا گیا. ادھر 80 کوڑا لگدا گیا تو ادھر ہاتھ مردہ عورت دے جسم نالو جدا ہو گیا. تو جتنے بھی علماء کھڑے سن انہوں نے فرمایا اج تو بعد مدینے چ فتویٰ صرف مالک دا چلے گا. اور میں اور آپ ذرا سوچئے کہ کیا کدرے روزہ رکھ کے بھی کسی تے تومت تے نہیں لا رہے. کتنیاں محلے دیاں بچیاں نے کہ جنہ تے اساں نے بڑے بڑے عجیب جملے کسے نے. کسی دی عزت دے محافظ بنو، عزتاں دے لٹیرے نہ بنو. تیری زبان تو کسے دے متعلق بات غلط نکلے گی یہ محلے چ پھیل جائے گی.
اور کسے شریف گھر دی بچی دی عزت تے داغ لگ جائے گا اور تو صرف بات دا مزہ لے آسی۔ تو رمضان وچ اپنے صرف پانی پین اور کھان تو ہی نہ رکو، جھوٹ تو بھی رکو، غیبت تو بھی رکو۔ قرآن دی تلاوت صرف رمضان وچ نہیں، قرآن میں کہنا ہے کہ اس بات نو چھوڑ دیو کہ میں 5 ختم کرنے نے، صرف ایک سپارہ ہی پڑھ مگر سمجھ کے پڑھ لے، صرف ایک سپارہ رمضان وچ پڑھ لے مگر سمجھ کے پڑھ لے۔ صحابہ کہندے نے 10 آیات پڑھ کے جب تک سمجھ کے عمل نہیں سا کردے اسی اگلی 10 دی طرف نہیں جاندے ساں۔ اللہ میرا آپ دا حامی و ناصر ہوئے۔ آخر دعوانا ان الحمدللہ رب العالمین۔